میرے نبی آندے نے جڑا مسجد نو جگہ لے کے دے میں انہوں جنت دا ٹکٹ دینا میں ہن ذرا سنیا جے دھیان نال جڑے عثمان نے جگہ لے کے دیتی ہے ہن لفظ سن دے جانا ذرا دھیان دینا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کون صحابی ہے؟ اللہ قرآن کے اندر ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ اللہ پاک دا قرآن خالق کائنات دا قرآن آندا ہے اللہ اکبر اللہ میریاں پہنا بھی امتحان نہ سن میرے ویر بھی دھیان نہ سن حضرت عثمان غنی 72 سال دی عمر دے ہو گئے نے سنیا جے دھیان دے نال حضرت عمر فاروق دا دور ختم ہو گیا ہے ظالم نے حضرت عمر نو شہید کر دیتا وے میرا وقت گزردا گیا حضرت عثمان غنی 72 سال دی عمر چ خلیفہ بن گئے انہاں ظالم لوکاں نے میرے نبی دے عثمان نال بڑیاں دشمنیاں کمائیاں نے سنیا جے دھیان نال میرے عثمان دی 84 سال دی عمر ہو گئی ہے سنیا جے دھیان نال حضرت عثمان غنی امیر المومنین بن گئے نے خلیفۃ المسلمین بن گئے نے حضرت عمر دے دور چ 22 لاکھ مربع میل حکومت سی یا انج کہہ لو جتھے اج سعودی عرب دی حکومت دا قبضہ ہے اے 22 لاکھ مربع میل کنے لاکھ جنہ سعودی عرب ہے نا اس ٹائم 22 لاکھ مربع میل جاؤ نیٹ تے کر لیا جے 21 لاکھ تے کنے ہزار سعودی عرب دی اس ٹائم قبضے چ زمین ہے تے سنیا جے سعودی عرب دا جتھی تے قبضہ ہے انج سمجھو حضرت عمر دی حکومت اینی جگہ تے سی 22 لاکھ مربع میل تے حکومت تے حضرت عثمان غنی نے 72 سال کون کہندا ہے مسجد دا صدر بڈھا ہوئے مسجد دا کام نہیں چلے گا کون کہندا نمازی امام بڈھا ہوئے مسجد نہیں چلے گی مفتی بڈھا ہوئے مسجد نہیں چلے گی گھر وچ بڈھا ہوئے او دے کول فیصلے نہ کراؤ کیوں جی کسی اور کا کراؤ اوے تہاڈی خام خیالی ہے میرے عثمان 72 سال دی عمر چ خلیفہ بنے 84 سال دی عمر چ شہید ہوئے اور لوگو سنو اللہ اکبر اللہ میرے عثمان کون ہے اللہ اکبر 12 سال دی حکومت ہے تے عثمان 44 لاکھ مربع میل دا حکمران کنے لاکھ بائیو دنا ایدہ مطلب ہے میرے بوڑے عثمان نے اسلام واسطے بڑھاپا بھی وقف کر دیتا ہوئے تے پر پلوائیاں نے ویکھیا نا میرا سنیا جے عثمان غنی دی حکومت کیویں چھینی جائے بنو امیہ نال کیویں دشمنی کمائی جائے ہن ذرا سنیا جے دھیان دے نال اللہ اکبر اللہ او لوکو ہن تے سیاسی پارٹیاں اپنی اپنی پارٹی خاطر لڑ پیندے نے انہاں لوکاں وی کلمے دا حیا نہ رکھیا عثمان دماد رسول سے اے بھی حیا نہیں رکھیا انہوں نے حملہ کر دیتا مدینے دے 4 چفیرے بلوائیاں نو جمع کیتا کہندے خطبہ شروع ہوئے گا مسجد نبی وچ تے پتھر لے کے کھڑے ہویا جے عثمان تے پتھر برسایا جے ہن ذرا کڈی دیتا دلیری دی گل ہے ایتھے مسجد چ کوئی مولوی نو اٹھ کے گل نہیں کر سکدا تو مسجد میرے پاک محمد دی ہے تے مولا علی پاک جیسے سپہ سالار نال کھڑے عظیم صحابہ اکرام نال کھڑے مسجد نبی ہے میرا امیر المومنین دی اجازت دی تیرے تے مسجد نبی دے اندر قدر مچ جانا سی تے باغیاں دے سر اتر جانے سی تے خون نال مسجد نائی جانی سی میرے عثمان خطبہ دے رہے نہیں سنیا جے دھیان دے نال حضرت عثمان غنی خطبہ جمعہ تو نبی ارشاد فرما رہے نے ایک باغی اٹھیا آندا عثمان اسی تیرا خطبہ نہیں سننا ایک نے پتھر ماریا میرے عثمان دا سینہ زخمی ہے اے بیرا مسجد چ شور و گل پہ گیا میرے عثمان آرڈر نہیں دے رہے آرمی آرڈر مانگ رہی ہے فوج آرڈر مانگ رہی ہے میرے عثمان دے سپاہی آرڈر مانگ رہے ہیں امیر المومنین آرڈر دو اسی انہاں دے تونا جدا کر دیں گے ایک کون ہے جنہ امیر المومنین تے حملہ کرتا ہے میرا صابر عثمان میرا سخی لال عثمان میرا مظلوم عثمان میرا صابر عثمان اوہ لوگو صبر کہنا کچھ ہور ہوندا ہے صبر کرنا کچھ ہور ہوندا ہے
ہے، صبر کر کے وکھانا کچھ اور ہوندا ہے۔ میرا ایک جملہ کہن لگا ہے، حکومت نہ ہوے صبر کرنا کچھ اور ہوندا ہے۔ حق میں وقت بھی ہوے، سپاہ سالار بھی ہوے، آرمی چیف بھی ہوے، امیر المومنین بھی ہوے، میرا سنو کمانڈر ان چیف بھی ہوے، مدینے دی ریاست دا صدر بھی ہوے، امیر المومنین بھی ہوے، 44 لاکھ مربع میل دا حکمران بھی ہوے، سارے گورنراں تو تے حکمران ہوے، تے کی کہندے نے میں اجازت نہیں دواں گا جتھے میرے محمد دے قدم لگے نے۔ واہ عثمان تیرے ادب تو قربان جاواں، جے کدی ہاتھ شرمگاہ نو نہ لگے، میرے نبی نے ہاتھ لایا ہویا وے، حضور دے ہاتھ دا نہ ادب ہے، اج میرے نبی دی مسجد دا ادب کنا وے۔ سنیے ذرا دھیان نال، آندے نے عثمان دی جان جاندی تے جائے، حکومت جاندی تے جائے، پر میں مدینے چ خون ریزی نہیں کراں گا جتھے میرے محمد دے قدم لگے نے۔ محب مدینہ دیکھنا تے عثمان نو دیکھو، مظلوم مدینہ دیکھنا تے عثمان نو دیکھو، صابر دیکھنا تے عثمان نو دیکھو۔ ایویں تے نہیں اللہ دا قرآن آندا ہے، سنیے ذرا دھیان نال، قرآن آندا ہے ان اللہ مع الصابرین وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ حضرت عثمان کنیاں مصیبتاں جو گزرے نے، زخمی امام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ زخمی نے، جو کو گھیرا کھت لیا گیا ہے، عثمان نو گرفتار کر کے کارچ نظر بند کر دیتا گیا ہے۔ میرے عثمان نے پھر بھی آرڈر جاری نہیں کیتا، تو مستان دی صدارت تو لڑ پہننا ہے، مستان دے عہدیاں تو لڑ پہننا ہے۔ واہ عثمان تیرے حیاء تو قربان جاواں، تیرا ادب مدینہ قربان جاواں، تیرے ادب رسول تو قربان جاواں۔ ایسا مسجد نبی دا ادب، اینا حیاء مدینہ تو نبی دا، مدینہ شہر دا اینا ادب کہ حکومت گوالی عثمان زخمی ہو گئے، بڑھاپے دے اندر ایک باغی اگے ودے آئے، میرے عثمان خطبہ دے رہے نے، اس ظالم نے اسا رسول پکڑے آؤ جڑا میرے عثمان دے ہاتھ وچ، انہیں اپنے گوڑے دی پان دیتی ہے، انج کر کے ریس دے کے دو ٹکڑے کر دیندہ ہے۔ عثمان دیاں چیخاں نکل گئی، آندے ظالمان مینوں کسے شہر دا دکھ نہیں، پر ایسا ٹوٹن دا بڑا دکھ ہے، اے میرے پاک محمد دے ہاتھ نہ لگا ہے۔ پھر صدیق اکبر نے پکڑے آئے، پھر فاروق اعظم نے پکڑے آئے، اج میرے ہاتھ مصطفیٰ دی نشانی توڑ دیتی ہوں، اسا رسول دے ٹوٹن دے میرے عثمان دیاں اکھاں ڈل پئیاں۔ میرا مظلوم عثمان دماد رسول ہے، ذرا ایمان نہ دس، تیرے کول تھوڑے جے اختیار آ جن تو دشمن بن جانا ہے لوکاں دا، تو ویرا اپنا بھی سن لاؤ، تھوڑے جے اختیار مل جن تو ویرا انتقام لینا ہے۔ عثمان 44 لاکھ مربع میل دا حکمران ہے، پر صبر سکھنا تے میرے عثمان کو سکھو، حیاء سکھنا تے میرے عثمان کو سکھو، ادب رسول سکھنا تو عثمان کو سکھو۔ پھر وہ گرفتار ہو گئے، گھر لے گئے۔ اج سنیا جے دھیان نال، میرے عثمان تے پانی بھی باندھے، کھانا پینا بھی باندھے، سنو ذرا دھیان دے نال۔ حضرت عثمان غنی چھت تے چڑھے نے، ویرو پارے دے تے حضرت امام حسن حسین کھڑے ہوئے نے، تے چھت تے میرے نبی دے اے پیارے دماد کھڑے ہو گئے نے۔ عثمان غنی چھت تے آندے نے بڑے درد دے نال، اوے باغیو جان دے جے میں کون ہاں، جان دے جے میں کون ہاں۔ ہن بڑا دردناک قصہ چڑھ پیا ہے، کہندے باغیو جان دے جے میں کون ہاں، کہندے نے میں عثمان ہاں جڑی مسجد تے میرے تے پابندی لائی جے۔ میرے نبی فرماندے نے اوے اے گل میں سناواں درد ہور نے، تسی سناؤ درد ہور ہے جڑے عثمان نے نیکیاں کیتیاں ہون۔ کہندے جان دے جے جڑی مسجد نبی تے میرے تے پابندی لاندے جے، عثمان مسجد چ نہیں آ سکدے۔ ویرا سنیا جے دھیان دے نال، کہندے نے جان دے جے میں کون ہاں۔ میرے نبی فرماندے نے مسجد نبی دی جگہ کم پیندی پئی، نمازی وعدے پینے، مسجد گھٹدی پئی ہے، میں جان دے جے کون ہاں۔ میرے نبی کول میں گیا، سونیا ہاں مسجد دے نال مکان دی رجسٹری میں لے کے آیا ہے، مینوں جنت دی رجسٹری دے دو۔ میرے نبی نے فرمایا عثمان جڑا اللہ دے گھر نوں جگہ لے کے دے، اونوں میں جنت دی بشارت دینا ہے۔ اے کون عثمان ہے؟ ماں
ذرہ عثمان ما ملا بعد اليوم عثمان فی الجنہ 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 12 دفعہ بیک وقت میرے محمد نے جنت دیاں بشارتاں دتیاں آندے جے میں عثمان نے وہ جگہ مسجد نبی نو لے کے وقف کی تھی اج میرے تے مسجد دا داخلہ بند کر دے جے الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم. میں سوال کراں گا عثمان غنی کہندے نے میرے تے پانی بند کر دے جے. میرے نبی آندے نے میرے ساتھیوں مدینے دے یہودی مسلماناں تے بڑا ظلم کر دینے پانی مول ویچ دینے مسلماناں نو پانی دی تنگی ہے. آپ فرماندے نے جیڑا مسجد نبوی نو کنواں وقف کرے لے کے مدینے والیاں نو پانی دا کنواں لے کے وقف کرے میں انہوں جنت دا ٹکٹ دینا ہے. میرے نبی دا یار عثمان دیاں اکھاں ڈول دیاں پیاں نے تاڑی ہجوانا پریے کتے گزر مطابق وے بہت مشکل ایک ٹائم دی روٹی نہ پکے نظر عثمان والے جیا وقت دا حکمران ہے اج پانی پین نو نہیں مسجد جان واسطے کوئی لے جان لے تیار نہیں پابندیاں لگیاں نے. میرے عثمان آندے نے سونیا نبیاں آ جڑا کنواں میں آپ جی سودا کر لاں او یہودیا کنواں ویچنا ہے. آندا جی ویچنا ہے کنے دا ویچنا ہے کہندے نے دا کہندے ادا ادا کر لیے ایک دن پانی تو ویچے گا ایک دن پانی میں ویچاں گا. کہندے سودا منظور ہے. حضرت عثمان غنی آن کے کہندے نے سونیا اعلان کر دو جننے مدینے دے لوگ نے جدن عثمان دی باری ہوئے پانی مفت پر کے لے جا سکتے ہیں یا انج سمجھو عصر والے وقف کیتا ہے گا تے مغرب والے کہندے نے سونیا ایک اعلان ہور کر دو او مدینے والے ہو جدن عثمان دی واری ہوئے پانی ڈبل بھر لیا کرو تے جدن یہودی دی واری آئے او دے کول پانی پرن جائی کوئی نہ. ایک دن ایسا آیا یہودی عثمان دے گھر آئے آندے نے عثمان ساڈی واری تے آوندا ہی کوئی نہیں تو سارا ہی کھو لے لا او دس ہے تیرے میرے ورگا تاجر ہوندا آندا میں کی کرنا ہے مینوں لوڑ ہی کوئی نہیں اسی مجبوریاں تو پیدا اٹھانے ہیں پڑھا پڑھیا جائے او دی جائیداد وکن لگے اسی ریٹ گھٹ لاؤنے ہاں آنے نالے گھر دی چیز گھر چ رہ جائے گی نالے بھائی تینوں پیسے نقد مل جان گے نا اوے پار والے تیرے پرا دی زمین مکان دا لکھ لاون تو 1,10,000 دیا کر. آئے بڑا بڑا جملہ ہے اوے کسے دی چیز سستی لے کے مجبوری تو پیدا ٹھا کے سوکھ نہیں مل دے کیوں عزت کسے دی ویخ نہ سڑیا کر اوے کوٹھی کسے دی ویخ نہ مریا کر دولت کسے دی ویخ تو جریا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ جادو ٹونے کریا کر نہ کی مال شریکاں دے سکھ مل دے نال نصیباں دے پڑھو سکھ مل دے نصیباں دے. میرا یار محمود آندا دوبارہ پڑھنا سکھ مل دے نال نصیباں دے. اللہ جنہیں بیٹھے نے سکھ حضرت عثمان غنی آندے یہودیاں ٹھیک ہے جے تو کنواں سارا ہی بیچنا تیرے دے. میرے عثمان نے سارا کنواں لے لے آنا اسلام واسطے وقف کرتا ہوں سونیا انہاں نوں اعلان کر دو سارا دن پانی بھرو. عثمان دی طرف وقف لائے میں وقف کر دیتا ہے نا قرآن سچا ہے نا الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون. عثمان نمازاں پڑھنے والا عثمان اللہ دے رستے چ خرچ کرنے والا ہے. اللہ اکبر اللہ آندے اوے لوکو اے میں ایتھے سنایا تے اکھاں گلیاں ہو گئیاں ہیں
باغی گیڑا گتیا وے عثمان چھت تے کڑے نے اج 11 دن ہو گئے نے میرے عثمان تے پانی بھی باندے میرے عثمان تے کھانا پینا باندے تے چھت تے کھڑے نے کمزور ہو گئے نے اوے باغیو جان دے جے میں کون ہاں میرے مصطفیٰ فرماندے نے اوے میرے صحابہ میں تبوک دیاں تیاریاں کر لیاں نے کون ہے جڑا اللہ دے دین دی مدد کرے گا تے میں کھڑا ہو گیا سونیاں 300 اونٹ لدیا لدایا اللہ دے دین واسطے پیش کرنا ہے میرے نبی نے سجیوں پاسیوں منہ کھبے پاسے کر لیا عثمان تیرے نبی نو اجے چندے دیاں بڑیاں لوڑاں نے صدقے جاواں اس دماغ تو جڑا اپنے سسر دے سامنے کھڑا آیا ہے ادھر اٹھے تے نبی پاک جدھر نظر کیتی ادھر چلے گئے آندے سونیاں 600 اونٹ لدیا لدایا اللہ دے دین واسطے وقف کرنا ہے بلوچ دستے نے ایک اونٹ تے 5 من وزن لدیا جاندا ہے 5 من وزن ایک اونٹ تے لدیا جاندا ہے میرے نبی نے نظراں پیر رہیاں آندے نے کوئی ادھروں بندہ اٹھے عثمان تیرے نبی نو اجے چندے دیاں اور لوڑاں نے میرے عثمان پھر اس پاسے آئے آدھے سونیاں 900 اونٹ لدیا لدایا اللہ دے دین واسطے وقف کرنے 900 اونٹ میرے مصطفیٰ فرماندے نے عثمان تیرے نبی نو اجے چندے دیاں اور لوڑاں نے میرے نبی دا یار آندا سونیاں 1900 اونٹ 100 گھوڑا آپ فرماندے نے اجے بھی تیرے نبی نو چندے دیاں لوڑاں نے مصطفیٰ دیاں کھاں ٹھل دیاں پیاں نے اوے میرے نبی آندے نے چندیاں دی بھی لوڑے بندیاں دی بھی لوڑے عثمان آندے نے 5000 اشرفی بڑی درم و دینار دی تھیلی میرے نبی دی چولی چ ڈھیری کرتی میرے نبی نے طریق چلی کے آئے جیب لائی کوئی نہیں سی اپنے کپڑے نو پر آج میرے نبی نے ایک دولت جڑی اپنے ہاتھ تے رکھی ہے آپ کدی سجے کر دینے کدی کھبے کر دینے تے نالان دینے ماں ذرہ عثمان ماں عامل اليوم اللہ آئے وہ لوگ کو اس عمل دے بارے میرے نبی دی حدیث اپنے چھینیاں تے لکھ کے لے جاؤ فرمایا ماں ذرہ عثمان ماں عامل بعد اليوم میرا عثمان آج تو بعد کوئی نیکی نہ کرے عثمان فی الجنہ عثمان فی الجنہ میرا عثمان جنتی ہے آدھے نے باغیو جان دے جے میں کون ہوں جنہیں اسلام لی اینا کچھ پیش کیتا ہے جے بھی میرے تے پابندیاں لان دے جے جان دے جے میں کون ہوں سنیا جے تیان نل میرے نبی نے بدر دے ویچے سنو ذرا تیان دے نل جنگ لڑیے تے سن لو بڑا بڑا آپ جان لگیاں کہندے عثمان تو میری بیٹی دیاں تمارداریاں کرنیاں نے حاجی صاحب بیٹیاں دے درد کیسے حضرت عثمان گنیاں دینے سونیاں میں اسلام دی پہلی جنگ چے شریک ہونا چاہنا ہے آپ فرماندے نے عثمان تو نام ہی جاویں تو بدریاں چے شریک ہوئیں گا تو میری بیٹی دی خدمت کر میں 2010 تک جنیاں تقریراں کیتیاں نے میں او دے وچ ایک لفظ کہنا ہونا سا اللہ مینوں ہن بلائے میں تیار ہاں صبح بلاویں میں تیار ہوں پر جس دن میری بیٹی پہلی ہوئی اس دن تو میں دعا بدل گیا اے خانے کعبے کھلو کے کہہ رہے ہیں آئی تو بعد میرے گھر چوتھی بیٹی پیدا ہوئی تے میں دعا کی تھی اللہ اتنیاں ماس نہیں اکھاں دیاں پر میں نو اینی عمر دے ہوئی کہ میں بویں اٹھا کے جاواں اوے باپ تو بعد تیاں رول جاندیاں نے باپے تو بعد تیاں رول اے میرا پتر آن کے پائی شعیب نو کہو میں ناظر مدینہ پتر پانی پیاؤ روٹی کھواؤ کو پہے بھی جائے پتر تے جنہیں کل مرضی چل اصل چے بیٹیاں محتاج ہوندیاں نے جے ورکشاپ جانتے لوگ عزت دشمن جے گلی چے جانتے لوگ عزت دشمن جے بازار چے جاون لوگ عزت دشمن اور پتر تے لاگے پہلے نہیں پوچھ دے تے تیریاں میری آنکھاں بند ہوندی دیر تے براواں نظریں ہی پھیل جانیاں کیوں پاپیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے روی کدو کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے اوے میرے آسواں والا ویکھاؤ ناصر مدنی کیوں رویا ہے یہ تے مینوں پتا میں کیوں رویا ہے میرے پاک محمد
محمد وال ویکھ اسلام دی پہلی جنگ تے میرے نبی آندے میری دھی دے دکھ میں تو ویکھے نہیں جاندے میری زینب کلثوم رکیہ فاطمہ اللہ اکبر اللہ میں اپنیاں بیٹیاں نو اللہ دی قسمیں جدنا چوتھی بیٹی ہوئی لوگ سمجھ جاندے نے اے آنسو روئے نے کہ پریشانی دے میں مسجد چ بیٹھ کے 3 قسماں ٹھانا ہے واللہ تعالی باللہ اللہ دی قسمیں میں اپنی بیٹی پیدا ہوئی اے آنسو کیوں آ گئے بیٹیاں کچھ نہیں جے کھاندیاں اپنے مقدر لے کے آندیاں اصل چ رو اس واسطے پہ آئے لوکی بیٹیاں بھی مانگ دینے آندے کار کیڑی دے وہ گے لوکی تیاں بھی مانگ دینے نال کوٹھیاں بھی مانگ دینے کاراں بھی مانگ دے میں خود اپنی گل سنانا ہے میں اپنی بہن دے دن پائے انہاں کیا ہونڈا سوک سانو دے وگے کہ نہیں 100 بندہ دینہ تے آیا ہو تے میں جواب دے دیتا ہوں وہ دن دی نصیحت کھٹی ہے اور شام آلے ہوں جے کسے نو تیاں دے میں وہ دے نصیب چنگے لکھ دے ہوئی تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا نیوی پا کے اوہ میں کل سناواں بیٹی باپ نو آندی ابا جی مینوں روٹی دیتی کدی ڈولے نہیں مینوں کپڑے مہنگے لے کے دیتے ڈولے نہیں میرے کھانے پکائے کدی ڈولے نہیں میں جیڑی شے منگی کدی ڈولے نہیں مینوں کالجاں چ پڑھایا کدی ڈولے نہیں اج کار دا گیٹ کھول کے مینوں پیار دے کے بٹھاؤن لگیاں بے ہوش ہو گئے جے تے باپ آندا ہے تیے کل سن لانا میں ہر شے تے شیر رہا ہے ایس کام نے مینوں ہی ڈیگ دتا ہی اوے باپ ڈگ پیندے نے اوے لوکو بادشاہ بھی رو پیندے اوے جگر دے ٹکڑے جدا کر کے تے دانش پتر نو آکھنا پتر ساڑیاں لجاں رکھی بڑے باپ دے مان رکھی ایک اللہ کو سوٹیاں نہیں گیاں میرے پاک محمد نے خطبہ نبی سن لو مسجد نبی چے دیتا تے لفظ کی کیا لوکو جنہیں میری بیٹی فاطمہ نو دکھ دیتا کھویا انہیں میں محمد نو دکھ دیتا ایسے درد میں دنیا اے جنہیں دوست احباب بیٹھے جے بیٹیاں والے بیٹھے جے کدی بھی نہ کسے نو کیا کر تیتے دیتی جے نال بیٹا بیٹھ جاؤ تیتے دیتی جے نال کی دے ہوگے اے جنیاں اکھاں روپیاں اے بیٹیاں والے ہی جان دے نے ایتھے نشہرہ ورکہ چک بابا فوت ہویا ادھے جنازے نل بڑے بڑے لوگ شامل نے ایک بابا کھڑا گیا ہاندہ لوگوں میں 12 لاکھ روپیہ لینا ہے ادھے پتر بھی چوپے دے پرا بھی چوپنے جنازے چون کون بولے ایک بابا کھڑا ہویا ایدی بیٹی نو پتا لگا دوڑی دوڑی آئی آندی وے میرے بابل دیا بیلیا کرزہ میں اتار دانگی میرے بابے دی منجی میں تو ویکی نہ جاوے وہ بابا کھڑا ہے آندہ نہیں میں نو ابھی چاہی دا لوکی مکر جان دینے بات چاہوں انہیں کنہ دیاں ڈنڈیاں اتار دیتیاں ہتھاں دیاں مدنیاں تے بریسلٹ اتار دیتے انہیں کڑیاں اتار دیتیاں کڑے آندی لے وے میرے بابل تے حویلیا ابھی تے میں اتنے جوگی کرزہ میں اتار دے وانگی بابا اچھی اچھی رون لا پیا آندہ لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا ہے ہیدی مانا سی مینو آندہ سی میں مران میرے وارسانو دیوی جے میں 12 لاکھ دینا آنداؤ میں آکھنا سی لوگوں 12 لاکھ دینا ہے ادھے پتر آکھنا سی میں وارسے پراوا آکھنا سی میں وارسے پراتا آج پتا لگا ہے مویا دا کون وارث بندہ ہے آدھا تیاں کر ماپے آندے رحمتان ہوندیاں ماپے آنو دکھے آوے بک بک نے روندیاں ماپے آندہ دکھ سن رات تر پیندیاں توے اتے روٹی ہوئے روٹی پل جاندیاں اج رو دی ایویں نہیں تیاں
ਧੀਆਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੂਰ ਨਾ ਵਿਆਵੀਂ ਵੇਖੀ ਬਾਬਲਾ ਈਦਾਂ ਲੈ ਕੇ ਕੌਣ ਆਊਗਾ ਰਾਵਾਂ ਤੱਕ ਤੱਕ ਦਿਲ ਡੁੱਬ ਜਾਊਗਾ ਈਦਾਂ ਲੈ ਕੇ ਕੌਣ ਆਊਗਾ ਕਿੰਨੇ ਦੋਸਤ ਅਹਿਬਾਬ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਨੂੰ ਇਹ ਗੱਲ ਸੁਣਿਆ ਜੇ ਬਦਰ ਦੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਲੈ ਕੇ ਮੁਸਤਫਾ ਮਦੀਨੇ ਦਾਖਲ ਹੋਏ ਤੇ ਲੋਕਾਂ ਨੇ ਜਨਾਬ ਆਂਸੂ ਬਹਾਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਆਂਦੇ ਨੇ ਪੁੱਤਰੋ ਕਿਉਂ ਰੋ ਰਹੇ ਜੇ ਆਂਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਅੱਲਾ ਨੂੰ ਪਿਆਰੀ ਹੋ ਗਈ ਏ ਅੱਗੇ ਤਾਰੀਖ ਨੇ ਲਿਖਿਆ ਮੁਸਤਫਾ ਪਹਿਲੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਚ ਜਾਂਦੇ ਸੀ ਫਿਰ ਘਰ ਜਾਂਦੇ ਅੱਜ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੇ ਘਰ ਵੱਲ ਤੁਰ ਪਏ ਨੇ ਉਹ ਤੂੰ ਤੇ ਵਿਆਹ ਕੇ ਕੰਨਾ ਕਰ ਜਾਣਾ ਹੈ ਮੇਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਨੂੰ ਬਦਰ ਦੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਵੀ ਭੁੱਲ ਗਈਆਂ हजरत हाफिज अब्दुल गफ्फार साहब मुश्ताक सल्फी साहब जिन्हें बैठे अशरफ साहब अस्कर साहब मंजर ही बड़ा दर्द वाला है बदर दी खुशी किन्नी है कुल जा अल हक व ज़हक़ल बातिल इन्नल बातिल कान ज़हूक़ा मेरे नबी फरमांदे ने हक गालिब आया है और बदर दी जंग मुस्तफा जीती पर इधर बेटी दे गम दी खबर है ते मुस्तफा दियां खुशियां मिट गईयां मस्जिद च जाना मेरे नबी करीम ने निकले अपनी बेटी दे ते दूरों उस्माने गनी रो रहे आप ते गले लग गए आंदे बागियों जानते जे मैं कौन हूं मेरे मुस्तफा ने गल ना लाया है उस्मान क्यों रो रहे हैं सोने आज बड़ा अजीम रिश्ता फौत हो गया है हुण किन्ने कहना है उस्मान दे घर च मुस्तफा दी बेटी है ते मेरे जे सौहरियां दे दिल दिखाए ना होण जे ਧੀਆਂ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਠੰਡ ਪਚਾਈ ਹੋਏ ਓਏ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਘੱਟ ਰੋਂਦੇ ਹੀ ਜਵਾਈਆਂ ਨੂੰ ਬਹੁਤਾ ਰੋਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਗੱਲ ਨਾ ਲਾਇਆ ਏ ਉਸਮਾਨ ਤੂੰ ਮੇਰੇ ਕਲੇਜੇ ਨੂੰ ਬੜੀਆਂ ਠੰਡਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਮੈਂ ਤੇਰੇ ਤੋਂ ਰਾਜ਼ੀ ਏ ਉਸਮਾਨ ਇਮਾਮ ਜਲਾਲੁद्दीन ਸਿਊਤੀ ਲਿਖਦੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਆਂਦੇ ਨੇ ਅਗਰ ਮੇਰੀਆਂ 100 ਬੇਟੀਆਂ ਵੀ ਹੁੰਦੀਆਂ ਮੈਂ ਯਕੇ ਬਾਤ ਦੀਗਰੇ ਉਸਮਾਨ ਦੇ ਨਿਕਾਹ ਚ ਦੇ ਦਿੰਦਾ ਉਸਮਾਨ ਘਬਰਾਣਾ नहीं मैं दूसरी बेटी का निकाह भी तेरे नाल कर दवांगा वाह मेरे उस्मान वो एक बार आते सारा जग ठुकदा है मेरे नबी दी दूसरी बेटी हजरत उस्मान गनी दे घर विच आ गई ऐ सुनिया जो लफ्ज बड़ा वड्डा है इत्थे एक सबक मिलता है जवाई चंगा होवे ओदे नाल निभा करया करो बेटी फौत हो जाए मेरे मुहम्मद दी सुन्नत समझ के छोटी बेटी नाल निकाह कर दिया करो ओदी उम्र ना वेख्या कर ओदियां सिफतां वेख्या कर ओदे गुण वेख्या करना और इस्लाह मुआशरा भी मैं तेरे सामने रखा ना ते जे जवाइयां सुख दिते होण ते सौरे मस्जिद भुल जांदे ते जवाई दे दुख विच शरीक हो जांदे हजूर मस्जिद नहीं उस दिन गए अगे नफल पढ़न मस्जिद नबी जांदे फिर घर जांदे आज मेरे मुस्तफा करीम सीधे बेट आंदे ने उस्मान मैनू मेरी बेटी दी कब्र ते लेके चलो ना और तू ही बेटियां दियां कब्रां ते जाया कर अल्लाह अकबर अल्लाह सीधा बेटियां नू छड्डी दे नहीं तू मोइयां दियां कब्रां भी भुल्ली फिरना और मैं इत्थे एक जुमला कहांगा और गल सुन किन्ना नू भुलना है आ नाल दे कमरे च पुत्तर बैठे हुंदे ते प्यो नू याद नहीं रखदे मां नू याद नहीं रखदे और टेलीफोन ते इन्हां नू कंबल च आवाज़ां आउंदियां ने पर नहीं आउंदी ते मां प्यो दी आवाज़ नहीं सुनींदी पर गल बड़ी वड्डी करन लगा मैं ये बेटी 200 मील ते विआई होवे ते सवेरे फोन कर दिए अबू राती मैनू ख्वाब चंगी नहीं आई मैं कहा मैं पुछां मेरा बाप खैर तियां 200 मील तो फोन कर अज रोंदियां तेरी मैं भाई अब्दुल्ला नू कवांगा